آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما اللہم صل علی سیدنا مولانا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک یا انیس الغریبین الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ وعلی آلک واصحابک وآل بیتک یا سیدی یا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی روستدار نمایانم تابع اولاد علی مذہبہم فی دارم ملت حضرت خلیل آق پائے غوث اعظم زیر سایہ حضرت حضرت کلام سمیل کرام اللہ رب العزت جل جلالہ وعلا نوال نبی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیہ مبارکہ تلاوت کرن بشرف حاصل کتاب دعا خلا کی عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سنوں بھی اللہ توفیق بخشے اللہ رب العزت عیدی مقدس معطر منبر اعلیٰ رفع محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے انعقاد پذیر ہے اللہ کریم دی ذات پاک آقا دے اوصاف حمیدہ اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے محامد و محاسن دی برکت اقدس دے نال اللہ کریم دی ذات پاک بزرگوں کو صحت کاملہ عطا فرمائے شفا یابی عطا فرمائے صحت کلی عطا فرمائے اللہ کریم دی ذات پاک آپ دا سایہ ولی ولیل دا سبب بنائے ذکر علماء کرام حفاظ کرام اور حضرات ثنا خان حضرات اور آقا کریم دے ذکر مبارک دی سماعت واسطے اپنی تمام مصروفیات اور اپنی تمام تھکاوٹوں کو پس پشت رکھتے ان جگہ تے تشریف فرما آقا کریم دے تمام سونے غلام چند دیر واسطے لب کشیدہ موقع نصیب تھیندا پہ اللہ رب العزت کی ذات پاک اساں سارے ہوں قرآن دا فہم عطا فرما اللہ رب العزت کی ذات پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس دے پاک زبان مبارک کو جتنے بھی فرمودات جاری فرمائیں جس کو آقا دی ذات پاک اپنی زبان اقدس کو حرکت لیندے ہیں اور سرکار اپنے فرمودات جاری فرمیندے ہیں تے جائیں سرکار دے پاک فرمانا کو حفظ کیتے یاد کیتے پکائے اور جائیں اپنے سینے وچ محفوظ کیتے اور جائیں اتھو تک پہنچائے وہ میرے مصطفیٰ کریم دے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی مقتدر شخصیات ہیں اگر آقا دی ذات پاک نے حضرات صحابہ کرام کو اتنی نسبت نہ دیتی ہوندی اور صحابہ کرام آقا دی ذات پاک دی صحبت اختیار نہ کیتی ہوندی تاج اساں ممبراں دوتے مختلف احادیث مبارکہ دیاں روایتاں کو کیویں بیان کروں اور آقا کریم دے پاک فرمان کو لوگاں تک کیویں پہنچاؤں گا اور سرکار دے پاک فرمان کو آقا کریم دی امت تک کیویں پہنچاؤں گا تو پتہ چل گیا آج بھی اگر سادے تک دین پہنچے تو مصطفیٰ دی ذات اقدس تو سادے تک یہ ساری برکت میرے مصطفیٰ کریم دے صحابہ کیونکہ جنہوں میرے مصطفیٰ کریم دی صحبت اختیار کی دیئے جنہوں نبی صحیح دی معیت اختیار کی دیئے جنہوں نے اپنے تمام معمولات کو ترک کرتے آقا کریم دی پاک بارگاہ میں تشریف فرما ہوندے ہیں اور سائیں جلے اپنی زبان اقدس کو حرکت دیندے ہیں تو صحابہ کرام آپ اتنی اپنی ذات کے اندر امانت دار ہوندے ہیں کہ سرکار دے فرمان کو حفظ کریں گے یاد کریں دے ہیں اور اے اللہ کریم دی ذات پاک نے پوری آقا دی امت پاک دے اندر انہاں لوگوں کو چنے اور انہاں لوگوں کو خدا دی ذات پاک نے پسند کیتے جنہاں دا حافظہ تیز آئی اور جنہاں کو صحبت آمنہ دلا دی بعض دفعہ ایسے حالات تھی ویندے ہیں اگر صحابہ کرام دے وچوں کہیں کو کوئی بات یاد نہ تھی ویا گال یاد نہ تھی ویا کوئی واقعات یاد نہ تھی ویا تو وہ اپنا عذر سائیں دی خدمت پیش کریں دیا اور آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کریں دیا فدا کا بی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اساں تواڈے کول فرمان سنتا گندے ہیں مگر سکو پکدا نہیں سکو یاد نہیں تھیندا سکو حفظ نہیں تھیندا سکو نسیان ہے سکو بھول چوک دی بیماری تھی چکی ہے
آقا صحیح سادے ہوتے اسے ایسی توجہ کرو کہ تھوڑے فرمان سا کو حفظ تھی وجن یاد تھی وجن اگوی تک کریم اننا آقا کریم جاتے پاک اینا فرمے دہن کہ تساں روغن استعمال کرو، سرکار جاتے پاک اینا فرمے دہن کہ جڑی بوٹی دی پھکی استعمال کرو، آقا دیاتے پاک فرمے دہن اگر تو دا حافظہ اتنا کمزور تھی چکے نا جڑی تساں چادر مونڈے دے چاہیے ودے نا اے میں محمد کو بچھاؤ تو کو حافظہ میں محمد فرمیدن والا سا سائیں دی پاک بارگاہ دے اندر اپنی چادر کو بچھاؤں ہاں، اپنی چادر کو آتے سرکار دی پاک بارگاہ دے اندر کھنڈاؤں ہاں، اور کریم آقا دیاتے پاک اپنے ہاتھ مبارک ہوا وچ لہرامیں ہاں، لہرا کے سرکار دیاتے پاک اڈو بک بھرینا چلو بھرینا اور ساری چادر دے اندر آ کے پانے میں نا حضرت سیدنا مولا علی مشکل کشا شیر خدا تاجدار اللہ تعالی رضی اللہ تعالیٰ سے فرمیدن جلے حضرت ابو ہریرہ سرکار نے سرکار دی ذات پاک دے سامنے ایک چادر آ کے بچھائی آئی تو طالب مصطفیٰ کریم دی ذات پاک نے اپنے ہاتھ ہوا وچ لہرا کے کریم آقا دیات پاک نے جنن بک بھرتے آپ دی چادر جو پاتے ہیں تو ترائے بک نبی سے دی ذات پاک نے چادر جو پاتے نا کہ اپنے حضرت ابو ہریرہ سے کو فرمایا آپ نے فرمائی چادر کو کٹھا چکرو کہ اپنے سینے تے جمع ہریرہ سے فرمائے در سینے تے مارن دی دے رہی جڑیاں گالی میں کو بچپنے کے بھول چکے ہیں وہ یاد تھی صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین فرمائے در اساں کے حافظہ کیندے کول گدا ہے ساڈیاں یادداشتاں بحال کیویں تھیاں ہن اور سکو حفظ کرن دی خدائے رب ذوالجلال دی ذات پاک نے جڑی کمال صلاحیت عطا کیتی ہے تا ایک قرب میرے مصطفیٰ دی ذات پاک دا ہے ایک نسبت میرے مصطفیٰ کریم دی ذات پاک آئی آقا کریم دی ذات پاک اگر انہاں کو حافظہ دے دے پہ انہاں دی یادداشت کو بحال پہ کریں دے کوئی راستہ ہے نا کوئی حکمت ہے نا آخرت اندر انہاں دے اندر کوئی راستہ پنہا ہے نا آقا دی ذات پاک کو پتہ آئی قرب قیامت میرے پاک فرمان کو ٹکڑے ٹکڑے کیتا ویسی اور کینچیاں نال سرکار دی ذات پاک دے فرامین مقدسہ کو پاش کیتا ویسی مگر سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا جیڑا میرے مصطفیٰ کریم دے پاک فرمان کو حفظ کرے سے وہ کو لنگری آمنہ دلال آج بھی جیڑا شخص آقا کریم دے پاک فرمان کو حفظ کرتے اور اپنی زندگی کو تبدیل بٹھا کریں دے اور اپنی زندگی دے اندر انقلاب گھنتے آندہ پہ تو ایمیں سمجھو ان جو تے نگاہ آج بھی آمنہ دلال آج بھی میرے مصطفیٰ کریم دا فیض مبارک ہے وگرنہ خدای رب ذوالجلال دی ذات پاک نے تو آج میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی قربت اقدس دے اندر جتنے بھی لوگ آتے باندے ہیں قریب دے آندے ہیں دور دے آندے ہیں پہاڑاں دے وادیاں دے آندے ہیں صحراواں دے آندے ہیں نخلستانہ دے آندے ہیں کوئی سارا دے لوگ جلے سرکار دی پاک بارگاہ وچ آندے ہیں تا اللہ دا قرآن واضح طور جو تے اعلان کریں دے وہ کوئی علاقے دے سردار نہ آندے ہیں وہ جاہو حشمت تے مالک نہ آندے ہیں وہ پسماندہ علاقے دے لوگ ہوندے ہیں اور پسماندہ طبیعت تے لوگ ہوندے ہیں اور اللہ دیات پاک نے ہی وجہ واسطے انہاں دا ذکر اپنے قرآن کی پاک نے فرمایا وَمِنَ الْأَعْرَابِ مَنْ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وہ دیہاتہ میں چراون والے ہیں اللہ اگر تسا شہر والے دا ذکر چکروا اللہ اگر تسا محلے والے دا ذکر چکروا تا دیہاتاں دی نسبت محلے والے لوگ سکھے ہوندے ول شہر والے لوگ ڈاڈم دی زندگی آسانی نال گزریندے ہوندے کہ جڑے دیہاتاں دے لوگ ہوندے او تا ایسے پسماندہ علاقے دے لوگ ہوندے اتھاں تا ونجن واسطے رستے ہی کہنی ہوندے پہنچن واسطے بننے بھی کہنی ہوندے شہراواں بھی کہنی ہوندیاں پانی پیمن واسطے چنگے کہنی ملدے رامن واسطے زندگی کٹھن مراحل تو بندہ گزر دے ول بن کے اتھا 5-4 سالہ دی زندگی گزر دیئے اللہ تو سمجھ دیہات آنا دے ذکر کیوں کیتے فرمایا ملا اگلا جملہ پڑھ میں رب حقیقت تو پردہ کھولا میں یؤمنو علاقہ بھامے کچا ہے پر ایمان آلے تک پکے مصطفیٰ کریم دے کلمہ تا پڑھ دینا آقا کریم دی ذات پاک دی غلامی تا پٹا تا گالے چا پیندرنا تا پتا چل گیا بھامے کو علاقہ غیرہ
دے چراندے ہن مگر سائیں نال کردے تا ہن آقا دی ذات پاک دا کلمہ تا پڑھ دے ہن ہی وجہ واسطے تارے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا جائے کسرت دے نال کلمہ پڑھے اور سرکار دی غلامی دا کلا دا جائے گلے وچ پاتے وہ شہران دے لوگ نہ ہن بلکہ وہ دیہاتاں دے لوگ ہیں ہی وجہ واسطے تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس آپ جلے مکہ تو مدینہ پاک دے اندر تشریف گین کے لیے ہیں تو سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر این لمحے تو پہلے حضرت سیدنا ابو بکر صدیق حاضر تھے اور قربان تھی وجہ سیدنا حضرت ابو بکر صدیق کی صداقت کو آپ فرمیدن میں بھی آقا کریم دی پاک بارگاہ وچ اوے لے کہنا آیا ہم کہ جلے دین اسلام دی شروعات آئی بلکہ مصطفیٰ کریم دی پاک بارگاہ دے اندر میں 4 سالہ دے بعد جلے حاضر تھے ہم تو میں سائیں دی خدمت چار کے تھا یا رسول اللہ اور مکہ دے لوگاں نے اتنا رامنا میرا محال کر دیتے اور اتنا میرا جیونا نک تک کر دیتے میں چاہنا کہ مکہ کو چھوڑا اور کنہیں وادیاں دے اندر بن کے چھوپ کے اللہ دی عبادت بھی کرا اور مصطفیٰ کریم دی ذات پاک دے نال وفا بھی کرا تا کریم آقا دی ذات پاک نے فرمایا کہیں تو دی زندگی دا دہرہ تنگ کیتے تا آپ نے آقا سے دی پاک بارگاہ وچ عرض کیتا ایو ابن دغنہ جڑا مکے دا بہت بڑا کافر تے سردار ہے اور جن دے دماغ دے اندر اج بھی سرداری دا کیڑا حرکت پیا کریں دے انہیں ہر بندے کو تنگ کیتے جائیں بھی تو ادا نہ گی دے جائیں بھی تو ادا کلمہ پڑھے اور جائیں بھی اپنی زبان نال تو ادا اس میں گرامی بیان کیتے اوہ لوگ تنگ پہ کریں دے مگر قربان تھی بنا آقا دیات پاک نے فرمایا تو کیا چاہنے عرض کرنے دے یا رسول اللہ میں توڑی پاک بارگاہ اجازت طلب کران آیا دیو چھٹی مکہ چھوڑتے وادیاں چپانا چاہنا چلو چھوپتے باسان لوکتے باسان کلمہ ہی توڑا پڑھتا آقا اللہ کو سجدہ بھی کریں در آسا محمد تے درود بھی پڑھتا ابو کریم آقا دی ذات پاکان آپ کریم دی ذات پاک نے فرمایا پہلا جوان ہوئے جیڑا میں مصطفیٰ کریم دی ذات پاک دا کلمہ پڑھے آج میں مصطفیٰ دی ذات پاکی کو کلہ چھوڑا تنہا چھوڑا اکیلا چھوڑا دنیا کی آکسی آقا دی ذات پاک دے غلام جلے کلمہ پڑھ دی چک دے ہن تو اوملے سرکار دی ذات پاک انہاں نال اپن گل نال لے دے ہن سرکار دی ذات پاک دست شفقت رکھ دے ہن جدن انہاں دے کافر زندگی دا دائرہ تنگ کریں دے ہن تقریب آقا دی ذات پاک غلاماں کو کلہ چ چھوڑیں دے ہن سائیں دا جملہ سنو اور اپنے دل دی تختی تے لکھتے اپنے عقیدے کو جلا بخشو کریم آقا دی ذات پاک نے فرمایا ابو بکر کلہ نہ مننے یا رسول اللہ کیوں سرکار دی ذات پاک نے فرمایا جدن بھی رسول اللہ کریم آقا دی پاک بارگاہ وچ ایک جملہ کہیں ارشاد فرمایا تو اون وقت اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا محبوب اتنا توڑا مخلص یار ہے اتنا توڑا سچا یار ہے اور اتنا باوفا یار ہے آج پورے مکہ المکرمہ دی سرزمین دے ہوتے جتا دشمنی اپنے ڈنڈ کٹ چکی ہے جتا ہر پاسو آہینی سلاخہ آ چکے ہیں اور مصطفیٰ جتا توڑی نبوت دی کوئی تصدیق کرن پیدا ہی کہنا ہے اور توڑی ذات مبارکہ دوتے کلمہ پڑھتے آمن والا سینہ سفر تھیمن والا ہی کہنا ہے تب مکہ المکرمہ دی سرزمین دیتے ایو ابو قحافہ دا پتر تہائی جڑا سارے دے سامنے سینہ تام تھے توڑا کلمہ ہی پڑھ دا بدائی تے توڑے دشمنہ کوئی جواب دینا بدائی اللہ اکبر تا آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک نے جلے آپ کو جملہ فرمایا تا آپ نے فرمایا میں جلے آقا دا پاک فرمانے سن کی دائی تا دل دی تختی تو تے سمت کیتا میں اپنے ونجن دے وقت کو موقوف تا کیتا مگر انتظاری چلیوں تاؤں کے چلیوں 10 سال عرصہ گزر چکا میں اپنے دروازے دے اندر کھڑا ہوں کیا بھی تم پوری بازار بکا نور ہے اور بازار دے ذرے ذرے چمک دے پن اور روشنی چھما چھم پرستی پئیے میں دروازہ جو کھولا کیا دیکھا آقا دی ذات پاک بازار دے اندر دھیمے دھیمے چل دے ہیں میں سرکار دے قدمہ اچھ پہنچوں اور قدمہ اچھ پہنچتے میں سائیاں دی خدمت اچھ آرکی دا یا رسول اللہ وقت آن پہنچے کہ آج میں توارے قرب دے اندر ہو سا آج تورا سفر دا ساتھی ہو سا تا گوئی تا سائیاں نا آقا دیات پاک نے فرمایا ابو بکر جی یا رسول اللہ آپ نے فرمایا پیغام تا کہنا بھیجا ہم سنیہ تا کہنا بھیجا ہم علچی تا کہنا بھیجا ہم تیرے دروازے تک آتے کنجا تا کہنا کھڑکایا ہم دسال تسیتے کو کائے دسائے کہ آج محمد دی آمد آمد ہے سیدنا صدیق اکبر دے جملے سنو آپ نے فرمایا یا رسول اللہ تو آدھی تانگے کوئی آجدہ کھڑا کریم آپ
آقا دی آتے پاک نے فرمایا چوکا عرصہ تھی چکے عرصے چ تانگ دے چھڑے اور کدے ابن دغنہ نے جنہاں تانگ کیتا ہی آج دے بھی تک عرصہ 10 سال دا بیت چکے تو آدھی انتظار اچ کھڑا کریم آقا دی آتے پاک نے فرمایا دین کو تا میرے کل ہونے اور کہندے یا رسول اللہ جڈن دا فرمان سنا ہم زندگی دا دھارا ہی بدلا چھوڑا ہم جرن دین تھی دا ہی مولے تو دی دربار چونا ہم جلے رات تھی دی آئی دروازے چ کھڑ کے تے محمد دی تاں کے چونا آقا دی آتے پاک نے حضرت سیدنا ابو بکر صدیق کو جلے اپنا زندگی دا ساتھی بنایا تو ان وقت کسرت نال جڑے گردو پیشتے دیہات تے لوگن وہ میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا کلمہ پڑھن واسطے آئے اور ان سفر دے ساتھی بنے جلے کریم آقا دی ذات پاک مدینہ تو رسول دے اندر پہنچے تو مدینہ پاک دے اندر جیتا پہلی دفعہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ٹھکانہ کیتا اور آقا دی ذات پاک وہاں کے رکے وہ جگہ آج بھی موجود ہے جے کو مسجد قبلہ تین ہے اللہ اکبر جی کو نہ کو مسجد قباء آدھے یہ جڑی مسجد قباء ہے یہ میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی مکہ تو مدینہ پاک دے اندر پہلی مسجد ہے جے کو میرے مصطفیٰ دی ذات پاک نے اپنے ہاتھ نال آپ بنا کیونکہ سرکار دا ننیحال ہے نبی سے دا نانکے دا علاقہ ہے این جگہ دوتے تارے میرے مصطفیٰ کریم کا باقاعدہ طور دوتے کوئی رقبہ ملکیت تا بھی کہنا ہے وراثت تا کہنا ہے مگر جیمے دیوانے دے اندر اضافہ تھا آیا تا دیوانے میرے مصطفیٰ دیا تے پاک کو مال بھی دین دے ہے جان بھی دین دے ہے تے جائیداد بھی دین دے ہے آقا دیا تے پاک دے غلامہ دے جلے دہرہ وسیع تھیا تا سرکار دیا تے پاک نے فرمایا کیوں نہ اسا ہی جگہ دیتے اللہ دیا تے پاک دا ایک گھر بنو جتنا اسا باقاعدہ طور دیتے آزادانہ طور دیتے اسا اللہ کو سجدہ بھی کر سکوں اور رب دی عبادت بھی کر سکوں تو اتنا مردہ نے کوئی حامی تا نہ بری کہ جے میرے مصطفیٰ دیا تے پاک کو کوئی زمین دا قطہ دیتا ہوئے زمین دا کوئی ٹکڑا دیتا ہوئے مگر لیا نامی ایک عورت ہے جڑی کہ آقا کریم دی پاک بارگاہ وچ حاضر تھی عرض کریں دی ہے محمد اگر مردہ نے حامی نہیں بھری کوئی ڈر نہیں عورتہ مر کہیں نہیں گیا میرا محمد نال وفا نہ کرے کریم آقا دیا تے پاک نے فرمایا کیا کہ جتنا کچھ تو میرے سامنے زبان نال اے آکھ چکی ہیں کیا تو یہ رقبے دی مالک ہے عرض کریں دی ہے کوئی میرا شوہر تا کہنی کہ جڑا تواری خدمت آوے میں ہی رقبے دی مالک ہوں اور سب ملکیت میرے وچے جلے کریم آقا دی پاک بارگاہ دے اندر انہیں زمین دا یہ ٹکڑا دیتا جڑا زمین دا ٹکڑا آج مسجد قباء ہے تو اتھا او کافر جڑے سرکار دے مکہ المکرمہ وچ بھی دشمن ہن اوہی چل دے یہ لیا نامی عورت نال ملاقات کی تو نے آقا لگے اساں ہی وجہ واسطے تا مکہ چونکو بھیجے اور آج مدینے پاک کے اندر پہنچتے اور کرتے ہیں اور ایکو رقبہ چلیتا محمد تا اپنا مرکز بنا گن سی محمد تا اپنا ادارہ قائم کر گن سی مصطفیٰ آج اگر این جادتے کوئی ادارہ قائم کرے سن یہ تو قیامت تک جی میں غلامہ وچ اضافہ تھی دا راسی انہاں دا ادارہ بھی توسیع تھی دا راسی یہ تو قیامت تک سارا نہ ہی کوئی گہنا گن سی نہ ہو سی تا محمد عربی دا ہو سی عورت نے ایک جواب دیتا وہ کہ میں کتابیں جب پڑھی بیٹھیاں قیامت تک دشمن دا نہ نہیں ہونا قیامت تک آمنہ دے لال دا انہاں عورت دے سامنے بڑا کچھ آکھا پیشکشاں کیتیا مگر عورت آکھاں لگی میں زبان کر بیٹھیاں میں ہون رقبہ محمد کو دے سکتا یعنی کریم آقا دی پاک بارگاہ دے اندر وہ اتنا کچھ عرض کیتا تو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ میں عورت نے آکھا میں تو کو رقبہ دینی ہاں پر میری ایک شرط ہے کیونکہ میں انہاں کو بھی منہ دکھاؤنے زبان توڑے نال بھی پوری کرنی ہے میں پہلے رقبہ دے وہاں او جڑا رقبہ بالکل ہرا بھرا ہے ہون میں تو کو رقبہ دے ساں او جتنا میرے جانور بدید ہیں اور آج بھی اسا سریکی دے لوگ ہیں جتنا جانور بدید ہیں نا اسا انہوں کو اروڑیا دے اسا انہوں کو روڑیا دے آقا دیاتے پاک نے فرمایا تو ایک دفعہ رقبہ دے محمد دے قدم رکھن دی دے رہے جئی آجا جنت نہ بنے تا محمد نہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک کو جانور دے بدن علی جگہ دا رقبہ دیتا تا کریم آقا دیات پاک نے جرن اون جا دیتے مسجد قباء دی بنیاد رکھی تا والے ایک وقت آیا اجا کہ مسجد چھت تک کہنا پہنچی آئی بھائی زبانے وچ بھی آدھیں اجا ان دیتے کوئی صاحب بھان آیا ہے کریم آقا دی پاک بارگاہ صحابہ کرام موجودن اور سائیں دی خدمت عرض بیٹے کرندن یا رسول اللہ اسا مکے وچ ہاسے چلو سا کو سکیاں دا پتہ آئی کون بیمار ہے کون اچھا ہے کون مرہ اور کون تندرست ہے
ساتھ 16 مہینے تھی گئے مکہ کو چھوڑتے مدینہ تو رسول تری قربت چین ساکو کے پتہ سارے سکے کون موئے کون بیمار ہے اور کون کیڑی حالات چین کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ان وقت جڑی جگہ دوتے موجود ہیں وہ مسجد کو بھائی کریم آقا دیت پاک نے فرما اگر تسا آنکھو میں محمد ایتھا ہوں بہ کے تو کو سکے لکھا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سے فرمید ہے میں آقا کریم دی پاک بارگاہ چار کی تھا یا رسول اللہ سارے سکے کوئی ایک محلے بیتا کہنے اور ایک گلی بیتا کہنے کوئی کئی پہاڑاں دیتے ہیں اور کئی دامنے چے اور کوئی کئی بازار اچ موجود ہے کریم آقا دیت پاک نے جنن نٹھا کہ مکہ المکرمہ دی سرزمین دیتے انہاں دے رکھیاں کو اور انہاں دے رشتے پیرا کو اور انہاں دے دوست آباد کو میں محمد دکھاواں تا کریم آقا دیت پاک نے دیوار دے وچوں نگاہ جو کی تھی سوراخ جو پیا نا جڑا سکا جڑی جادتے موجود ہے نا حضرت سیدنا ابو بکر صدیق فرمیدن اسا مسجد قباء وچ بیٹھ کے اپنی آنکھ نال اپنے سکیاں کو دے دئی بیٹھے ہسے تے حالات جان دئی بیٹھے ہسے کریم آقا دیت پاک جلے این جگہ تے پہنچے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلام تا آگے جانی سار تا آگے مگر کریم آقا جب ای جا دوتے ہسا پہنچ چکے ہسے تسا کو پچھلے لوگوں نے آتے تانے دیتے ہیں آج اسا کیا کروں میں صدقے تھی ونیا محمد عربی دے پاک فرمان تو آقا کریم دے پاک نے فرمایا صحابہ یا رسول اللہ آپ نے فرمایا تسا جڑن بھی دین دی بات کرنی ہے نا ان دے اندر مشکلات پیدا نہیں کرنی آقا کریم دے پاک نے فرمایا جڑن بھی تسا دین مبارک پیش کرنے نا ان دے اندر آسانی پیدا ضرور کرنے آج بھی دین مبارک کو پڑھو آج بھی دین مبارک کو سیکھو آج بھی دین مبارک میں جو کچھ حاصل کرو بندہ 4 گھنٹے جاگے بندہ 6 گھنٹے جاگے بندہ 9 گھنٹے جاگے اور 9 گھنٹے میں اندر بندہ اپنے دامنے جو کچھ بھی نہ پاوے کورا آوے تے کورا بنے جاگن دا فائدہ کیا ہے گاڑیاں بجامن دا فائدہ کیا ہے اپنی نشستان دے ہوتے سنبھلتے باؤں دا فائدہ کیا ہے یہ توال اوہ بات ہے کہ بندہ آوے نشستان گفتن درخواستان آوے سنے چاہ بیٹھا رہے کننا بھی چو سنتے بے کنی چو ٹپاتے چھنڈکتے چلا میں کوئی فائدہ کہیں نہیں اگر ایک محفل دے وچوں تسا مہینے دے اندر ایک محفل سنو تے ایک فرمان سنو تو میرے خیالہ دے تسا 12 مہینے وچ 12 باتاں تا سن گن سو اگر روزانہ ایک عالم دی بات کو سنو اور ایک مقری اور ایک باعث اور ایک مقرر دی گفتگو سنو تے دل دی تختی دوتے پاؤ تے 3 عالم سنو تے مہینے بعد 3 گالی پکائی ودے ہو اور میرے محمد دا فرمان سچا نتی سی قرب قیامت جڑا بندہ جادی حدیث پکے سی ان دا ٹھکانہ جنن بھی تیسی محمد دے صاحب ہلنے تیسی ورطہ وہ سرکار دے فرمان بڑے بڑے تھا کہنی وہ آقا کریم دے پاک فرمان مختصر بھی ہے وہ سرکار دے فرمان بالکل چھوٹے چھوٹے بھی ہے ان دے جو میں سرکار دا ایک فرمان دیوا چاہ ولی میں اپنی اگلی منزل تک پہنچا آقا کریم علیہ السلام دی ذات پاک نے فرمان الدعا هو العبادہ سرکار دی ذات پاک نے فرمان یہ جڑی دعا آئی ہوئے نا یہ اللہ دی طرف عبادت ہے صحابہ کرام دا پاک الفاظ سنو جڑا کچھ آپ نے سنا اور آقا کریم کی ذات پاک کو سن کے سرکار دی امت تک پہنچایا اگر ہی چیز دوتے ہی بندہ غور کرے چاہ اگر دعا ہے دعا دے اندر کتنی اہمیت ہے آقا کریم دی پاک برگاہ صاحبہ نے عرض کیا یا رسول اللہ یہ دعا دے اندر طاقت کتنی ہے تو سرکار دی ذات پاک نے فرمایا یہ دعا دے اندر لا یرد قصا الا الدعاء آقا دی ذات پاک نے فرمایا قصا دے فیصلے کو کوئی نہ بدلا سکتے نہ تبدیل کر سکتے سرکار دی ذات پاک نے فرمایا اگر مرد مومن دعا کرے چاہ اللہ رب العزت دی ذات پاک تقدیر دے فیصلے کوئی بدلا نہیں اقبال دے کولوں ایک بالکل سیکولر بندہ حاضر کیا آخا لگا یہ دسو تقدیر بھی بلا بدل دیئے آپ نے فرمایا تو کیا چاہنے کہ تقدیر صرف سارے دوتے لاغو تھی چکی ہے کیا اسا سارے تقدیر دے پابند ہیں وہاں کے پاس اندہ فیصلہ جلے تقدیر تھی چکے میں کی میں آگ سکتا آپ نے فرمایا اسا تقدیر دے پابند نہیں اسا اللہ دے حکم دے آپ نے فرمایا بل تقدیر دا پابند کون ہے تا اقبال نے 17 جب بات کا ڈم دی تھی علامہ اقبال سرکار نے فرمایا تقدیر کے پابند ہیں نباتات و جمادات بندہ ہے فقط احکام حق کا پابند اللہ اکبر آپ نے فرمایا جڑا تقدیر دے پابند ہے نا او اے درخت ہے تقدیر دے پابند پہاڑ ہے
پہاڑ کھڑے جو ہیں دھوپے تک کھڑے میے تک کھڑے چاہیں تک کھڑے درخت دھوپے تک کھڑے میے تک کھڑے اندھیریے تک کھڑے آپ نے فرمایا او بھی بالکل جامد تھی تے کھڑے تے مومنی اپنی تقدیر تے لکھے تے رکا کھڑا رہے ول پتھراں تے درختاں تے مومن تے فرق کیا نہ سی آپ نے فرمایا اپنے آپ وچ اتنی صلاحیت پیدا کر تیری زبان جتنی طاقت ہوئے جڑا کوئی تو آنکھیں چاہ اللہ تیری زبان نہ تقدیر دے فیصلے ہی بدلا ہے پر حضور سیدی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ حسین میں حضور غوث اعظم ولید ناجد طبیعت تھوڑی ٹھیک ہے حضور سیدی غوث اعظم رضی اللہ تعالیٰ سے بولے بڑا سارا بابا آ گیا اور انہاں دا نا شیخ ابن عربی ہے وہ جلے پہنچا نہ تے آپ دی خدمت چار کر دے حضور میں آپ دی خدمت کی وجہ واسطے حاضر تھی کئی عرصہ تھی گئے میں صاحب اولاد کہنے اور اللہ کریم دی ذات پاک نے میں کو اولاد دی نعمت نال مزین نہیں کیتا رب دی ذات پاک نے اولاد دی طرف میں کو اپنی پاک بارگاہ جو ازمائش مبتلا کی تھے دعا منگو چاہ اللہ میں کو صاحب اولاد کرے تو کریم آقا دی ذات پاک دے خاندان مبارک دا عظیم چشم و چراغ حضور سیدنا غوث اعظم سرکار میں نگاہ جو اٹھائی تو تقدیر دے فیصلے کو چلی اٹھا تقدیر دے فیصلے کو دیکھتے آپ نے مسکراتے فرمایا آپ نے فرمایا تیرے تقدیر جو اولاد ہے کہنا اب آمن والا جوان وڈا سارا ہے ہوندہ برطن دے اندر جڑا کچھ خیرات ہے یہ چھلک دی کہنا ودی آئی گل دی کہنا ودی آئی بلکہ جوان دا بھانڈا وڈا سارا ہے وہی کھلتے آدھے پیر سیاں جی آپ نے فرمایا اڈے ہوئے تیرے کو لاؤں آپ نے فرمایا جلے اڈے کہنی میں تے کو کی میں دے سکتا تا آپ دی خدمت چار کرنے لے اڈے کہنی نا آپ فرمایا کہنی آپ نے فرمایا تو آپ کو کی میں پتہ لگ گئے میرے کھاتے کہنی آپ نے فرمایا لکھا دے دا بیٹھا آپ نے فرمایا دیکھ سکتے لکھوانے سے دانی فرماؤ اڈے لکھواؤ چاہتے اڈے دیواؤ چاہتے میرے خیال دے آپ نے بھی آخ دیتا ہو سی میرے خیال دے تے کو منگن دا ڈان میرے خیال دے تے کو پنن دا ڈان ہاں دے میرے خیال دے تو سائل چنگائی تے کو کہیں چاج سکھا دیتے اگوئی تا بڑا جوان آئی جن دے بارے کہیں بابے اپنی زبانی جو آخ دیتا ہی نظر تو الہ بلاد اللہ جمعان کا خیر دلتن اللہ حکم اتساری آپ نے فرمایا میں اللہ دے تمام ملکوں کو اینے بیٹھا دے دوں جی میں تلی دیتے رائی داتا ہوں اللہ اکبر آپ نے فرمایا تو اولاد گننا چاہنے نہ کہ جیا آپ نے بازاری چکر چیز گھنتے جوائنہ گھنتے چھوارے گھنتے پڑھتے کہنا دیتا ہی آقا دی ذات پاک دے پاک فرمان دیتا آپ نے فرمایا چلو میری کانڈ نال کانڈ لاچا یارہاں میرے پتر یم گن زیر زمین دے آگن بارہاں پتر میری کانڈے چ کھڑے آمتے کو وہ پتر اپنا تے کو جائے آپ نے فرمایا جلال کانڈ نال کانڈ لوئے نے پشت نال پشت چلائیوں نے بس ایدو جلے کانڈ جدا آئی آپ نے فرمایا ایک کریں انہوں کہ کیا آپ فرمایا جدن تیرا پوتر جمع جی میں میرا نائے پوتر دائیوں ہے اللہ کریم دی ذات پاک نے اتنے عرصے دے بعد امید قائم کی تھی اللہ کریم دی ذات پاک نے بیٹا دیتا لخت جگر دیتا وہ لخت جگر جلے دھرتی دیتے پہلا قدم رکھا آپ نے کو بیٹے دا نام رکھا شیخ محی الدین ابن اللہ وہ جلے شیخ محی الدین آئی وہ اتنا کامل جوان بڑا جائیں بابے بن کے اپنی کتابہ لکھیاں اور کتابہ لکھتے وہ بابے ایک بڑی ساری کتاب لکھی جے کو فتوحات مکیہ آدھے یہ فتوحات مکیہ سارے درس نظامی دے نصاب دے اندر شامل تھا اور بڑے بڑے دل والے لوگ ان کتاب کو آکے پڑھتے ہیں ان کتاب کو جلے آپ نے مرتب کر گدائی تحریر کر گدائی اور لوگ قلم دے نال ان دی جلے تمام تحریران ضبط تحریر کی چکے ہیں آپ نے ان کتاب کو لکھتے کعبے دی چھت تے چسٹا رب دی پاک بارگاہ چار کے دنے اللہ اگر ایک کو کتاب لکھی ہوئی چنگی نہیں لگ دی نا ان تے می آسی ان تے اندھاریاں آسن ان تے دھوپ بھی آسی اگر ان دے برکے ونین گھاس تے ان دے حرف ونین میٹر میں 10 سال بعد کتاب جیسا میرے کو پتہ لگ ویسی میری کتاب لکھی ہے تے کو پسند کہنی آئی جرد میں چاہاں ورکے ٹھیک پہ ہوں تے حرف ٹھیک پہ ہوں میرے کو پتہ لگ ویسی میرا جمنا ہی تے کچھ چنگا لگ دے میرا لکھنا ہی چنگا لگ سالہ دے بعد جرد کتاب کو آپ نے چاہتا اندہ حرف موجود ہے اندہ صفحے بھی ٹھیک ہے گسے ہوئے کہنا ہن حتیٰ کہ بسیطہ ہی کہنا ہی چکے ہن دھوپیں تا لگ گیا حسین بارشیں تا آیا حسین مختلف موسمہ دا تغیر و تبدل دے حالات اندتے نمودار کرے حسین مگر ایک کتاب جلدی جلدی درس نظامی بچ آئی ایک بال آیا جننا مہر علی آئے تاج دارے گورڑا
دے چشم و چراغن اے جلے بچہ مدرسے دے اندر پڑھدا پیا ہے تو استاد سے بنا ایک دفعہ فرما رہی تھا آپ نے فرمایا ساریاں کتاباں وچ ایک ایسی کتاب ہے جڑا بندہ کتاب پڑھے جانا وہ اللہ دا دیدار تھی تو بس یہ کچھ آکھن دی دیر ہے اگو استاد بھی کامل ہے مگر جڑے سنن والے ہیں وہی کوئی چھوٹے نہ ہونے وہی محمد دیال ہے میرے علی استاد صاحب دی خدمت چار کی تو نے استاد کی کتاب کی تو مل دی ہے آپ نے فرمایا ان کتب خانیاں تو نہیں مل دی ایک کا تو کوئی مولوی کول ہے پر مولوی کتاباں دے ڈاڈ ہم دے حفاظت کرنے والے تھیندے ہوندے وہ بندہ اتنا کتاب دی حفاظت کرے دے جڑا وان کے کول کتاب منگ دے کتاب نہیں دیندا تاجدار گوڑا پیر میری سرکار نے ان بابے دا نام پوچھ گیا آپ چلتے چلتے پنڈی دی سرزمین دے تے اون دے دروازے تے وانتے کنڈا کھڑکا دیتا نے بس وہ بابا جلے باہر نکلا نا آپ دا جلے چہرہ ڈٹوس نا تے اکھ پاتے آدھے سیدہ نہیں آیا آکھن لگا اے دسا گولڑا بھی چودہ نہیں آیا آپ فرمایا جیا آکھن لگا نظر دین شاہ دا پوتر دنے تو جیا آپ فرمایا بھولانا میرے علی دنے تو فرمایا جیا میں کو میرے علی آدن آپ نے فرمایا آج امام حسن دی اولاد جو میرے بوئے تے آوے سیاں خیر ہے آپ فرمایا میں سنے توڑے کو ایک کتاب ہے جڑی حضرت شیخ محی الدین ابن عربی لکھی ہے آپ فرمایا فتوحات مکیہ انہاں کے جیا آپ فرمایا تو پڑھنا چاہنے انہاں کے جیا آپ فرمایا میرے خیال میں استاد ڈاس نہیں چھوڑا انہاں کے جیا ڈاس چھوڑے رہے آپ فرمایا خیال کریں کتاب بڑی طاقتور ہے کتاب بڑی پاورفل ہے آپ فرمائیں میں کتاب کو گھنویا میں کتاب کو گھنتے ہاں اللہ ہی بداؤں تے خوش بدا تھی نہ ہوا جنن میں کتاب کو پڑھ ساں اللہ مل پوسی اللہ دے جلوے مل پوسن رب دا دیدار تھی پوسی آپ فرمائیں کلے کمرے آیا میں بوہا بند کی تھی بیٹا کتاب کو شوق نال پڑھتا بیٹا بس کتاب دے آخری صفحات تے گیا باہر اندروں جنن میں موجود ہوں تا آسمان دے تو ایک نور دی لائٹ داخل تھی خوش تھی گیا میرے خیال دے اللہ مل پوسی آپ فرمیدن باس یہ میرے آنکھ کے سامنے کے جلوے تیمنا وچو ایک شکل نمودار تھئیے اور شکل 4-17 چک بات آکیے وڈیاں وڈیاں کتابہ دے ویچے بات لکھی گڑیے آپ نے فرما خون نابے دل خور کہ شرابے بے عظیم نیس جگر بدن داؤنے زن کہ کباب بے عظیم نیس در کنج ہدایہ ناتمہ یافت خدا را در صفحے دل بین کے کتابے بے عظیم نیس مہر علی شاہ اگر تے کو ہے شراب پیمن دا شوق تا اپنے دل کو چیر ہندے وچو خون دا قطرہ پی ہندے تو وڈا کوئی شراب کہنے آپ نے فرمایا اگر تے کو ہے کباب کھامن دا شوق اپنے جگر کو چبا ہندے تو وڈا کوئی کباب کہنے در کنز ہدایہ ناتمہ یافت خدا اگر تو آکھے کنز ہدایہ کدوریے چھ اللہ مل دے اللہ کتابہ اچھ نہیں ملدا در صفحے دل بھی کے کتابے بے عظیم نیست اپنی دل اللہ برکہ کھول چا آج بھی رب تیرے دل لج موجود اللہ اکبر تا پتہ چل گیا تقدیر دے فیصلے کون بدلیں دیں اور تقدیرہ دے نال کھیل دے کون ہیں یہ جڑی تقدیر ہے نا تقدیر یہ اللہ والے دی کھیل ہے اللہ والے کھیل دے رہا دیں اللہ والے انہ دے نال کیویں کھیل دیں جی میں سارے بزرگ فرمے دیں جی میں چھوٹا بال ہی میں مٹی اچ بیٹھا ہوں دے کئی ملے مکان بنے دے چا دے وال ترڑیں دے چا کئی ملے ترڑیں دے چا دے وال بنے دے چا یہ اللہ والے تقدیر دے نال ہی میں لکھ دے نہیں بیٹھے مٹیں دے نہیں بیٹھے کھیل دے نہیں بیٹھے مطمئن کوئی 53 جاتی سرزمین دوتے ہیں سالانہ محفل اچ بیٹھے آکے چاہون تا اللہ علیہ نظر ہی نہیں آندے میں بالکل بزرگاں کو ایک فرمان سنی ودا وہ پلے بدو چاہ میری گال مک گئی آپ فرمایا اگر اللہ والے ہونا چاہندے بے گھر رہے چھ نگاہ مارو چاہو پیو ماں بیٹھے اللہ اکبر اولاد دا جڑا وڈا ولی ہی میں نا وہ پیو تے ماں اللہ اکبر ہن میں متھے سارے دے پڑھ گئے سبحان اللہ سارے کو چیک میں کر گئے ماشاءاللہ جڑا کوئی تیرے متھے دے کویلیاں پیٹے اڑ دینا وہی میں دے دا کھڑا جڑا کوئی تیرے متھے چمک دے پن وہی میں دے دا کھڑا گاڑی ہوے کریجے بٹن دے تلے 12 گز دا پٹکا ہوے ہاتھ 12,000 دانے دی تسبیح ہوے تے روزانہ 5-10 سپارے قرآن دے ختم کریندا ہوے تے پیو کو ماخی نہ مریندا ہوے بالا ہوئی ہجے ڈونگ والے کو تے کھوتا ریڑھی ودا چلیندا ہوے اللہ اکبر کھوتا ریڑھی بدا چلیندہ ہوئے تے روزانہ ریڑھی چھٹتے تے وائنتے چھولے بھنتے بھی جیدہ بدا ہوئے تے پیو ماں دی عزت ہوں اپنی اکھا تے سیر تے بدا رکھ دا ہوئے
اون دی قسمت تے ناز کرا ہے، اون دی قسمت دے تے رحم کرا ہے، اے او بندہ ہے جڑا اج بھی ولیاں نال محبت بدا اج بھی اگر ولی دیکھنا چاہندے وے تے ہی وجہ واسطے سیدی مولا علی مشکل کشا شیر خدا تاجدار علاتا رضی اللہ تعالی عنہ ذات پاک فرمیندے اللہ سے بندے کو زندگی دے اندر ترے چیزاں ایک دفعہ دیندے ول نہیں دیندا. آپ کو پوچھا گیا کیڑیاں چیزاں؟ آپ نے فرمایا جوانی ایک دفعہ دیندے ول نہیں دیندا، حسن ایک دفعہ دیندے ول نہیں دیندا. اگلا میرا سانجا لفظ تے میرے موضوع کے متعلق ہے پیو ماں ایک دفعہ دیندے. سبحان اللہ. آج میں نوجوانوں کی خدمت عرض کرنا چاہنا، آج جڑے بڈھڑ بیٹھے نا انہاں کو عزت کی نگاہ نہ دیکھو. یہ جلے چلے گئے تو سن روسو تو کو چپ کرامن والا اپنی زبان بچو آخ دیتائی آگنا ہوندے ککھاں دا پیو ماں بھاویں کھٹ تے بیٹھا راوے ہوندے وے لکھاں. اللہ اکبر. آج اہمیت دیو، آج قدر کرو. اور نوجوانوں دی خدمت ہے، جاب ہولڈراں دی خدمت ہے، جڑے لوگ مختلف طریقے دے نال دولت کو کماندے ودن انہاں دی خدمت وچ عرض ہے جڑے باہروں سارا کچھ گیتا کرو نا پیو ماں دے قدماں تے آ کے نچھاور کر دیتا، قدماں تے قربان کر دیتا کرو. کوئی ضرورت کہے نہیں کہ نہیں کہیں چونڈ دے اندر وان کے اکاؤنٹ کھلواون دی، کوئی مخلص کہے نہیں وے کتوں ہی رکھن دی ضرورت کہے نہیں. آج بھی اگر تساں اون بینک دے اندر اکاؤنٹ کھلاونا چاہندے وے جتھاں تواڈے روپے آنے ٹکے دی کٹوتی نہ لگے، سود ہی نہ لگے تے برکت ہی نہ مکے، او واحد بینک ہی وے جڑا پیو تے ماں. اللہ اکبر. میرے خیال دے شخصی زمانہ تی کہنا دیونی پوسی. میرے خیال دے اتھاں تا او بینک ہی وے ایک دفعہ تساں پہنچ ونجو تے وائن تے تساں آنا ٹکا جمع چا کرو. میرے خیال دے جلے تساں واپس چامن ویسو نا تو اتھاں سود کہنا لگا پیا سی، مگر جڑا آنا ٹکا تو کو واپس مل سی وہ اتنی برکت ہو سی زندگی موقع ویسی بس برکت نہ سی. میں جمعۃ المبارک رمضان شریف دے اندر گھر وچ موجود ہم. ایک بابا جی آ گئے اور جو ہی ڈٹھوں نے سب سے بندن دے ٹرٹ گئے سسکیاں بھر بھر تے روندا رہیا. آنا لائم جٹ چپ کر گیا. میں جلے بیٹھا نہ تے میں کو آکھن دا پیر تے کو کیویں پتہ لگ ویندے جڑا کچھ اساں گھر وچ آنے ہیں تے اساں گھر وچ کرتے آنے تو سٹے جاندو تے بیان کھڑے کرے نے ہوندے بھی اتا میں کچھ نہ کر سکوں. اڈو روزہ ہے اڈو رمضان شریف ہے کھڑے مسجد تے جا سے میں یہ کو جا کے میں کہ سید نہیں سے میں جڑا لفظ سید آکھا تو میرے خیال دے تعظیماً بڑیاں دی نام دی نسبت نال تھوڑا جہاں رک گیا. آخرکار میں اندے کول پوچھا میں کہ راز کیا ہے؟ ادے پیر ایک وقت آئی اللہ کریم جاتے پاک دا ڈاڈا کرم آئی میرے کول بڑا کچھ پیسہ مال دولت آئی. میں 5 ڈام ربے دے کاشت کرے نہ اور تمام زرعی آلات بھی ہن پہ اور منجی گئیں بھیڑاں بکریاں واہ واہ بھی ہن پیاں. مگر پیر میں انہاں 18-19 سالاں دے اندر نہ میں اماں کو ملن واسطے ابا جی بچپن فوت تھی گئے. اماں کو ملن واسطے نہ صرف میں 3 دفعہ گیا. ایک دفعہ میں اماں کو 20 روپے دیتے، والا اماں کو میں 50 روپے دیتا، والا اماں کو میں 100 روپے دیتا. پیر سائے ڈھل دے تراندن صدا وقت ہی کو جیا نہیں رہندا. آپ نے فرمایا ول ایک وقت آیا کہ زہر دی گولی جنن جو گئی پیسے نہ دل تھی دائی پکھے نہ لٹک ونیا ول اتنا کچھ دے دام کہ پکھا ہی گھر دی چھت تے کہنا ہے دل تھی دائی کہ نہیں لین تے ونیا تے گڈی تلے سیر چڑے وا لاش دی گنڈی بھر تے واپس پیاسے. ایک دی مرا زندگی کو اتنا تنگ تھی چکو آج تک ایسا کہیں جا دیتے لاش تے چیتڑے مل سن ہمیشہ واسطے میں تا موقع ویسا نہ بس ایو کچھ گمان بیٹھا کرے نا اور شیطان میرے دماغ تے حاوی تھی چکا ہے. اچانک بیٹھے اماں آ گئی. ماں گھر دے اندر داخل تھئیے نا تے ماں میں کو ڈٹھے میں ماں کو ڈٹھے او کچھ اپنے پیار نہ رومن لگ گئی ہے تے میرا ہی کچھ دکھ بھرا کھڑا ہے. میرے بھی اکھاں وچوں ہنجو آ گیا. انہیں میں کو گل کڑی پاتا میں او کو گل کڑی پاتا بس جڑا کچھ روت ہے ساڈیاں ہواڑا ہنوتا نکلتا گئیاں مگر ماں دیتے کو اج کوئی دکھ ہے. میں کہ ماں کوئی کہہ نہیں ماما دیے اللہ اکبر. اور فرمیدن جلے انہیں بکو آکھن آج کچھ ہے میں کہ ماں کچھ کہہ رہے اما جی نے نہ میں بوچھن دا سرے کے جدن بوچھن دے میں لڑ ہٹایا تے اما جی رہے بوچھن وچ 3 گنڈیاں. ایک گنڈ کھلونا دے چ 20 روپے نکلا، بے گنڈ کھلونا دے چ 50 روپے نکلا، بیا گنڈ کھلونا دے وچ 100 روپے نکلا. اما میں کو 100 تے 50 تے 20 روپے میرے خیال دے میں نے بولا تے 170 روپیہ اما میں کو دیتا. میں اما دی خدمت چاہیے اما
مئی کی دعا ہے اما جرے میں کھیل پیا کا ایک وقت آئی تو دے گیا میں ول میں سنبھال دے رکھی رکھام بلکہ متن کنا میری اولاد دے کم متن کنا میری اولاد دے کم آ ونجے آج میں تواڈے کول پوچھنا چاہنا کوئی ایہو جیا مخلص رشتہ ملتے کوئی ایہو جیا مخلص پیار ملتے جتنے رشتے ہیں دنیا دے اندر کھنگام کرے ہو سارے تو کو لالچی نظر آسن سارے تاکو اپنے دمے تے ہیر سارے نظر آسن جہاں نے جو مخلص رشتے تو کو جڈن میں مل سن وہ صرف دو ہیں ایک باپ دی شکل ہے ایک ماں دی شکل ہے آج انہاں رشتیاں نال مخلص تھی وجہ پیار کرو آخری پیغام لو کرو عشق کرو محبت کرو ہنا دو نال کرو احمد رضا سمیت سب لالچی ہے سب لالچی ہے سب لالچی ہے مخلص صرف دو پیو ماں و آخر دعوانا